چند آجتاں تلاوت کی تھیم اللہ کریم نے جہان جو بنائے اندے وچ نیکوکار بھی ہیں تے گناہگار بھی ہیں گناہگاریں دی سڑک انجے نیکوکاریں دی سڑک انجے لیکن جڑے ویلے گناہگار دنیا تو ٹر ویندے ان کو بھی غسل دیویں دوں ان کو بھی کفن پویں دوں ان دا جنازہ پڑھا ادب نال موٹھے تے چاہ قبر ون سمیں دوں تے جڑا نیک گزر ونے ان کوئی تا ادب احترام نال پجے دوں پتہ تا نہ لگا رب کو منا تے کیڑا پیا ویندے رب کو رسا تے کیڑا پیا ویندے جڑا رب کو منائی ویندے ہوں دی جزا کیا ہے جڑا رب کو رسائی ویندے ہوں دی سزا کیا ہے یہ آخری بندے تک سارے سبحان اللہ کرو تا ترجمہ کرو جاسے عرش والا رب فرمے دے یا ایتھن نفس المطمئنہ اے نفس اطمینان والا سن پیغام اپنے رحمان والا یارو اے نفس ہے کتھاں ہے کہیں وچ حضرت میرا بیکھ رحمت اللہ علیہ فرمے دن بیکھا پوکھا کوئی نہ ہر دی گٹھڑی لال کھولن دا ول نہیں آندا کٹا پھرن کنگال فرمانے نیک جی نفس برے وے جی نفس لیکن نفس دیاں حالتاں ترائے ہن ایک نفس امارہ دیا نفس لوامہ دیا نفس مطمئنہ جیڑے نفس کو اطمینانے ہوں دی خاطر پیاتھیندہ اعلانے جیڑا عرش والے رب دا قرآنے ہی دے وچ سارا بیانے عرش والا رب فرمین دے کلو نفس ذائقۃ الموت فرمائنے ہر نفس نے موت دا ذائقہ چکھنے یارو سارے سیانے بیٹھو چکھیں دی چنگی شہ یا ماڑی شہ آنکھو چا یارو ماڑی شہ کو تا کہیں نہیں چکھا جائیں وچ رب لطف نہیں رکھا او کو تا کہیں بندے نہیں چکھا متا سمجھیں موت مصیبتی مصیبت نا نا ہی دے وچ ہے کو نیرالی لذات جڑی دسی کملی والے حضرت میرے آقا کریم بیٹھے فرمین دن الموت جسرن یوسل الحبیب الى الحبیب فرمائنے موت ایک پلے جتھو لنگھنا خدائی پلے اے او پلے جیڑی محب کو محبوب ملے دیئے جیڑی مرید کو پیر ملے دیئے جیڑی امتی کو رسول ملے دیئے جیڑی بندے کو خود رب کنے گھنتے ہوئے دیئے مسلمانوں جتانی ہا پل ٹپی دی کائنی زیارت حضور دیوی تھی دی کائنی تے جڑا بندہ ہی پل کنو سیدھا ویندے جڑا چاوتے قبر دے کوٹھے وچ آویندے مٹھا محمد ان کو ٹڑتے زیارت کراوے فرمائنے ہے کہ نفس مطمئنہ یا نفس لوامہ یا نفس امارہ کیا فرق اندے وچ فرمائنے امارہ نفس ہوں کو سڑیں دن جیڑا مدنی دانا فرمان ہوئے جیڑا حامی شیطان ہوئے جیڑا روزے والے کنو رو کردان ہوئے ایڈو ازان ہوئے اندہ ڈوچھے پاسے دے دھیان ہوئے یا
یارو ایمان نہ لکھا اپنے میں تکانی بانگ جائے ملے ملے آپا بھاجتے مسجد میں دوں یا کنارہ کریں دوں جے اگر کنارہ کریں دوں تول سوچ گھن نفس ہمارا ہوئے چندی موت ویلے میرا رب فرمے دے فرشتہ جڑا فلانے کنے ونیا ہے او جہنم جا ہاتھ کریاں چاہت ونیا ہے لوہے دے گرز کھلتے ٹورا ہے چیدے دے حلقوں میں چکھتا ہے ان دی نرکھٹ کو چیر دے کڑھا ہے ان کو میں دے پیش کرا ہے وہ یارو ایک پیاوے دے مجرمین مانگو بیا پیاوے دے مہمان نازنین مانگو مولا فرمے دے انہیں اترے بچوں اور جیڑا نفس امارے اے اوہے جیڑا مدنی تو دل نہ لٹوارے جن کو کم میں دے مدنی دا پسند نہ آوے آپا جو نبی دے عاشق بیٹھو آپا کو نبی سنگ کم پسند ہم نہیں یا کہنا صحیح کیوں پسند نہ من رب کریم خود بیٹھا فرمین دے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمائنے بے شک مدنی سیدی ذات پاکے تو ہاڑے کتے سونا نمونے اس صورت دیکھو میرے مٹھے محمد دی دیکھو جے سیرت دیکھو والوی میرے مٹھے محمد دی دیکھو وہ یارو کیوں سارے کنو زیادہ سونی شکل ہے میرے مٹھڑے حضور دی آکھیں تھیں آنکھ لگ پئی ہے عرشے والے رب غفور دی تے جڑے ویلے محب محبوب کو سنگریں دے ایمان نہ لکھا حسن چوال کوئی گھاٹا رکھے فرمائنے نفس امارا ہوں کو سڑے دن جڑا مدنی تو دل نہ لٹواوے جن کو کم میرے مدنی دا پسند نہ آوے نفس لواما ہوں کو سڑے دن جڑا ڈوون کی جھمر رچاوے پائے ونیس شوق والتحجد دی نماز نہ کھناوے پائے ونیس شامت والجمعت بھی لنکھناوے جے دل آنکھے سے وکھاویچتے حج ون کرتے نبھاوے جے پائے ونیس شامت والت والمخلوق دے رکھبے تے قبضے پاوے دھیری کو تنسیق چڑھاوے دعا منگ اللہ پر سارے کو ڈوون کی کنو بچاوے حسین تری جھاکے ڈھائے فرمائنے نفس مطمئنہ اے اوہے جیڑا رب رسول دا حکم نہ کھناوے سجدے کنو سر نہ جاوے کہیں دا حق نہ کھاوے ساریاں راتی اون دی عبادت چلنگھاوے واللوگوں سولا زمبن محبوبی درجے پاوے چڑھائے چھے دی موت دویل ہم دے اللہ فرمین دے فرشتہ خیال کری میرے یار کنے پیاویں دی میرے حبدار کنے پیاویں دی ان دا کوڑا بھی نہ کھلکاوی ان دے سامے اچھاوی نہ لاوی نیڑے ونجتے میرا پیغام سناوی اکھیا ایتھا النفس المطمئنہ اے نفس اطمینان والا سن پیغام اپنے رحمان والا رب دا ولی آدھے سیاں کیا حکم ہے فرمائنے ارجعی ہن واپس آون الہ رب کے اپنے رب کنے مسلمانوں سیانے بیٹھو واپس اڑائی ہی ونی دے جدو ٹرتے ہوئی دے اللہ سیاں دے ہون واپس آمن اپنے رب کنے یارو کیویں جلو فرمائنے رادیتن جل رب کنے پر خوش خوش جل ایمان نہ لکھو جڑا 70 سال تک زندگی لنگھائی بیٹھے بچے
نال جوان کرائی بیٹھے اجا پتر کھوٹ نہیں بنیا عرش والا منگوئی بیٹھے ایمان میں لکھا دل کریں دے ونجنڈا یا کائنا سے میرا پیر فرید سے فرمیندن گزری آویلہ کھلان حسن دا آیا وقت فرید چلان دا اوکھا پیدا یار ملان دا جان لباتے آندی ہے فرمائنے جل رب کنے پر خوش خوش جل وعدے سیاں میں تا خوش جلا خبر او بھی خوش بیٹھے یا کائنا فرمائنے مردیاتن تو بھی خوش جل او بھی تیدے اتے خوش بیٹھے ہنسی میں کلہا جلا اتھ میں دے مریدن اتھ میں دے یارن اتھ میں دے حبدارن انہیں ساری کو کھڑا ماں کلہا میں آما فرمائنے فدخلی فی عبادی او کلہے نا جل تو رلے جل ہنسی کھائیں دے رلے جلہ فرمائنے اکھتا نوٹ تیدا ہر یار آشنا بھی آیا کھڑے تیدا مرشد پیشوا بھی آیا کھڑے وقتے کو گھنن خود محمد مصطفیٰ بھی آیا مسلمانوں امدن یا نہیں امدن پر ہوں کنے امدن جائندی مدنی نال گنڈھی تار ہوں دیئے مرن کنو پہلے ہوں کو نصیب دیدار ہوں دیئے ہنسی کہیں کنے آئے بھی ہیں یا کائنا فرمائنے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ اے وڈا کامل بزرگ گزرے آپ فرمائیں دن انفاس العارفین کتاب دے اندر لکھے واقعہ فرمائنے میڈا ابا شاہ عبد الرحیم ڈاٹھا بیمار ہا سخت زار نزار ہا پر میڈا دل ابے دی محبت چ گرفتار ہا آنکھیں میڈا ابا او جو بیمار ہا ماؤں دوا بھی کرویں دا ہم بھاویں عالم ہم مروڑے بھی رج رج تے دیندہ ہم آدھے ہک دیہاڑے ادھرات دا جو میں گیاں میڈا بابا نیر وہاری ہے اپنی تھاہی چھت نال رلاری ہے یارو آنکھیں جڑے ویلے منڈے گیاں ابے کو روندہ دی ٹھم میں رومن بہ گیا حلالی پتر جڑا پیو مادہ دکھ برداشت نہیں کر سکتا تے جڑا ڈو چھائے جڑے ویلے وراثت دا ٹائم آوے والتا مالک بنویں دے جڑا خدمت دا موقعے بنہیں کو اکھیں دے لیکن حلالی پتر چیندیں بھی خدمت کریں دے مروینن دے بعد جھامے فلان سجیں دے انہیں کتے دعا بیٹھا کریں دے حضرت شاہ ولی اللہ سے فرمیں دن جڑا ابے کو روندہ دی ٹھم میں بھی رومن بہ گیا مسلمانوں ایتا اپنیا دلی پتھر جا بن گئن اما روے تے پرواہ کائنی ابا روے تے پرواہ کائنی لیکن قسم رب دی پیوں ماں جتنی دکھا ہوئے اولاد دا دکھ گوارا فرمانی سکدے انہیں دا رومن برداشت فرمانی سکدے فرمائنے جڑا میں ڈابا میں کو روندہ دیٹھے اپنے رومن کو بھل گن میں کو بھاکل پیندن متھے تے بوسا دین دن فرمائنے میں ڈا پترا عالم تھی تے روندہ بیٹھی نارو میں ڈا بچہ ایمیں ابے نکھڑ دے رہ دل رل بس دے بھی چھڑ دے رہ دن امدی موت بچے سبر کریں دے رہ دن آدھے مٹھا بابا میں کہنی فرمائنے یارا میڈا رومن اے موت دے ڈر کنو کہنی میڈا رومن بھی بیا ہے ہاں سونا تیڈا رومن کیا ہے فرمائنے مرو رو تے بیٹھا دا ہم میڈا ربا جڑا میڈا وقت آخیر ہوئے
لیکن مرن کلو پہلے مٹھا محمد ضرور ملامی آدھے میرا بچہ جڈا میری کوک گئی ہے مدینے دے والی کرم نوازی فرمائیے ہونے میں کتے دے ڈاڈے شاہ عبدالعزیز زیارت کروئیے آدھے نارو و شاہ عبدالرحیمہ ذات محمد دیتا ہے کنے ہم دی پئی لکھانا لکھونے شاہ ولی اللہ محدث دہلوی سے کتاب دنا انفاس العارفین ادھے میرا ڈاڈا ہے خوشخبری دے من میرے ابے کو ایمان نہ لکھا اندھا ڈاڈا شاہ عبدالعزیز سے اتا دہلی دے قبرستان دفن ہے یارو ایک گھروچ پیاروں دے ایکو کون دا سیاہا جو حضور دے عشق کے روندہ پہ تے تسلیاں دے آوے سے منن قیامے تا اٹھ منی بیٹھی نتا میرے مدنی دے علم کو نبھی منے دا وجہ منے تا وال مونڈ کنو من وال دوہے جہانے دی کامیابی ہے آکھے ہونے میں کتے دے ڈاڈے زیارت کروئیے آکھے نارو تیری کوک منیج گئیے مدینے والے دی تیاری تائیں کنے گنڈھیج گئیے کل ہے نی سرکار بھی وچن چار یار بھی وچن صحابت اولیاء قطار در قطاری وچن میں بھی مدنی در لیا وہاں پر شکر جو پہلے بھی آیا میں آنکھیں بکھے کیری حالت چاہیے میرا بچہ جڑو تیرے کھٹڑے دی پاوان دیئے ذات محمدی دہو پیان دیئے اٹھی کھٹڑے دے پیر بدلا رخ مٹھے محمد دے فرما آدھے میرا کھٹڑے دا پیرے کو بدلا منہا میرے ابے دے ہوش دا مکلا منہا 5 منٹ دے بعد ہوش یہ فرمائنے شاہ ولی اللہ مبارک بادئی چھوک ابے دی آبادئی میں کو مدنی سی زیارت بھی کروئی ویندن کرم فرمائی ویندن میری بیماری بھی ونجائی ویندن میری زندگی بھی ودھوئی ویندن ایک توفہ تیرے کی تیتا فرمائی ویندن ہاں سونا کیا توفہ ہے گال میری مگ گئی ہے سبحان اللہ زور دا کچھ ہاں سونا کیا توفہ ہے فرمائنے جڑا سرکار زیارت کراتے ونجن پنتے میری دھار نکتی ہے میں آنکھیں محبوبہ منت لئی ویندو کرم فرمائی ویندو لیکن میرا فرما بردار پترے ایکو نکھیڑی کھڑائی ویندو حضور گئے ہوئے واپس ولین داڑھی مبارک چہت مبارک پھیرینے ڈوبا لین فرمائنے شاہ عبدالرحیمہ تو میرے دیدار جان لستا پئی رہے اے والنی ماں محمد دی داڑھی دے سجنے کوئی نے دی زیارت کرائی رہے دیکھا شاہ ولی اللہ وال ہے نہیں کہنا آدھے جڑاں دی ٹھم سیرانے تھلو ڈھو وال ہن کامیاب ہر رنگ دے نال ہن کہیں ویلے بھورا رنگ دکھلیں دے ہن کہیں ویلے سیاہ شکل بخشیں دے ہن درود پڑھ دیا سے تے کھینڈ ویں دے ہن درود مکدہ ہتے ولٹیج ویں دے ہن فرمائنے فدخلی فی عبادی کل یہ نہ جول رلے جول ہسئی تھو تا بلڈیں گے اتھا کلار علی قبر رسو فرمائنے وادخلی جنتی کلار علی قبر نہ ہو سے جیڑی تیری چاہ بڑے سوں جنت دا مکان عطا کرے سوں اللہ کریم حاضری قبول مقبول فرماوے